السلام علیکم جی، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ اج پورے اک مہینے دے بعد میں تہاڈی خدمت دے وچ حاضر ہاں، کیونکہ تہانوں پتہ ہی ہے کہ میں تے امی اسیں عمرے تے گئے ساں۔ الحمدللہ ثم الحمدللہ اسیں پچھلے جمعے والے دن 12 مئی نوں واپس پاکستان پہنچ آئے ساں، کیونکہ ساڈا 21 دن the package سی۔ واپس آیاں تے 8 دن ہو گئے نیں، لیکن مہماناں دا انج دا اک سلسلہ چلدا سی پیا، انج دا اک تانتا بجھا سی کہ اینی دھوپ ہی نہیں نکلی، اینا ٹائم ہی نہیں لگا کہ تہاڈے نال وی بہہ کے دو چار گلاں کر لاں۔ حالانکہ حقیقت تہانوں دل دی گل دساں تے جے میں تہاڈے نال ویڈیو دے وچ گل نہ کوئی کر سکاں، ایہہ جیویں کرنا پیا، تے یقین کرو میرا اپنا دل وی اداس ہو جاندا۔ یعنی کہ میرا اپنا دل اودھر جاندا۔ ایہہ جیہڑیاں تہاڈے نال میں گلاں کرنا، ایہہ میری وی مجبوری ہے۔ لہٰذا اج میں تہانوں کجھ دل دیاں گلاں، کجھ راز دیاں گلاں دسن لگا۔ سب توں پہلاں تے میں دعا کرنا کہ مالک دی ذات تہانوں ساریاں نوں، جیہڑے جیہڑے ویڈیو ویکھ رہے ہو، اللہ پاک دی ذات تہانوں وی اپنے گھر بلاوے، تہانوں اپنے گھر دی زیارت نصیب فرماوے، روضہ رسول دے اتے حاضری دین دی توفیق عطا فرماوے اور پاکاں دی زیارت نصیب فرماوے۔ ہویا اسے طرح کہ پنجیاں روزہ سی تے میں ستا واں، راتی 2 وجے the time ہویا تے مینوں خواب آ جاندی۔ خواب وچ میں ویہنا واں کہ اک میں واں تے اک میرے نال ہور جی اے، لیکن اوہدا نہیں مینوں پتہ لگدا کہ اوہ میرے نال والا کیہڑا اے، لیکن اسیں دو ہونے آں۔ خواب وچ میں ویہنا کی آں کہ سامنے روضہ رسول اے۔ تے میں نال والے نوں حیران ہو کے آہنا، میں نا اسیں تے مدینے آں۔ انج ہی آ جیویں تہانوں ہن پیا دسنا نا، انج ہی خواب دے وچ میں حیران ہو کے نا انج، تے میں آہنا اسیں تے مدینے آں۔ اینی گل اوہدے نال کرنا واں تے نال ہی میرے جسم دے اتے نا تریلی آ جاندی اے، پسینہ آ جاندا۔ اینی گل کیتی تے میری اکھ کھل جاندی۔ جوں ہی میری اکھ کھلی اے نا، تے ویکھیا سچی مچی میرے جسم دے اتے نا پسینہ اے۔ تے اوہ میں اپنا سجا ہتھ اپنے متھے اتے رکھ کے نا بیڈ تے بہہ جانا تے میں دل ہی دل دے وچ اللہ نال گل کرنا کہ مالکا، کیویں دا اشارہ کرایا ای؟ تیری مہربانی اے، گناہگار نوں توں روضہ رسول دی زیارت نصیب فرمائی۔ میں اللہ نال گلاں کرنا، انج ہی اوہ بیڈ دے اتے بیٹھیا۔ اونے چر نوں مولوی لگ پیندے نیں، اٹھو بھینو بھراؤ، اٹھ کے تے سحری دا انتظام کر لو، روزے دی تیاری کر لو، روزے دارو، جنت دے حقدارو، ہیں، اللہ دے پیارو، اٹھ کے تے روزے دی تیاری کر لو۔ ہن اوہ میرے دل دے وچ ایسی گل بیٹھی کہ یعنی صرف اور صرف خیال ہی اکو کہ مالکا، توں کڈا کرم کیتا اے، اک گناہگار، بدکار، بدکردار، گندے مندے بندے نوں مالکا توں روضہ رسول دی زیارت نصیب فرمائی۔ اوہ میں نا خوشی دے نال ہی اوہ فیس بک دے اتے لکھ کے چاڑھ چھڑیا کہ مینوں خواب دے وچ روضہ رسول دی زیارت نصیب ہوئی۔ اوہ فیر بڑے پیار کرن والیاں بڑیاں دوستاں نے کمنٹاں دے وچ آ کے، فون کر کے، میسج کر کے اوہناں آکھیا کہ انج کر بئی توں ہن تیاری کر لے، یعنی کہ جیہڑی تینوں روضہ رسول دی زیارت ہوئی اے، ایہہ سمجھ کہ تینوں ہن بلاوے دا اشارہ اے۔ تے اوہ واقعی اوہی گل میں تہانوں ہن دسن لگا نا۔ اوہ صبح جوں دن چڑھیا نا تے میں ٹر گیا شہر۔ ڈالووالی دا میرا بڑے پیار والا اک دوست اے تے اوہ ایتھے شہر اوہناں ایجنسی بنائی۔ تے میں جا کے ارجمند خان نوں آکھیا، میں کہیا، خان صاحب، ویکھو ہاں بھلا کوئی پیکج ہے وے۔ اوہناں آکھیا، اویس بھائی، بڑے پیکج نیں، تسی حکم کرو۔ چلو، ویکھیا اوہنے تے اوہنے آکھیا وی گل اسے طرح وے کہ عمرے دے پیکج تے چلو ہے ہی نیں، لیکن ٹکٹاں نہیں ملدیاں پئیاں، فلائٹاں بک نیں۔ 9 مئی توں بعد دیاں فلائٹاں ہے جے، پہلاں فلائٹ ہی کوئی نہیں۔ میں کہیا، یار، ایہہ کیویں دی گل ہوئی؟ اوہ فیر آپے ہی آکھن لگا کہ جے 9 مئی توں بعد دی ٹکٹ لئیے تے فیر عمرے اگوں بند ہو جانے نیں، کیونکہ حج دیاں تیاریاں مطلب شروع ہو جانیاں نا ہن، بلکہ ہو چکیاں نیں ہن کہ۔ اوہنے آکھیا وی جے 9 مئی توں بعد دیاں کریے تے فیر تے ٹکٹاں لین دا فائدہ ہی کوئی نہیں، کیونکہ عمرے بند ہو جانے نیں۔ تے پہلاں میں ویکھی اے تے صرف اور صرف 22 تاریخ والے دن فلائٹ ہے وے، اوہ وی لاہوروں۔ میں کہیا یار، اوہ حساب کیتا نا میں کہ اج کنواں روزہ اے، تے میں کہیا یار، جے 22 تاریخ والے دن عید ہو گئی تے؟ اوہنے آکھیا، اوہ فیر تہاڈے مقدر۔ اوہ میں اپنے دل دے وچ سوچیا، میں کہیا بڑیاں عیداں انج ہی گزار چھڑیاں نیں، تے جے ہو وی جاوے عید، تے ایدوں وڈی ہور عید کیہڑی ہونی اے؟ اوہ میں اوہنوں آکھیا، میں، یار توں بک کر دے۔ اوہنے 22 تریخ آلے دن دیاں دو ٹکٹاں میری تے امی ہوراں دی بک کر دتی۔ چلو، اوہ جیہڑے وچ 3-4 دن فیر ہے سن، اوہ فیر میں جاننا یا اللہ جاندا کڈے اوکھے گزرے، کیونکہ اوہ فیر دنے راتیں سمدیاں جاگدیاں ٹردیاں پھردیاں اکو ای خیال سی نا، ذہن دے وچ اکو ای بات کہ اسی ہن جا رہے آں، ہیں۔ چلو، کر کر کے اوہ ٹائم آ گیا، اوہ دن آ گیا۔ سعودیہ 29 روزے ہو گئے سن، اوتھے 21 تریخ آلے دن عید ہو گئی۔ ساڈے مطلب 30 روزے پورے ہوئے الحمدللہ، تے ساڈی فیر 22 تریخ آلے دن عید ہوئی۔ جدوں فیر عید آلے دن ایتھے نماز پڑھی اپنے پنڈ ای، عید آلے دن ای فیر اسی نماز توں فوراً بعد لاہور ایئرپورٹ نوں نکل گئے۔ اوتھوں جا کے تے احرام بنھے۔ جدوں ماشاءاللہ اللہ دے فضل دے نال اوتھے پہنچ گئے جدے، اتر کے جدے توں ایہہ تقریباً 1 گھنٹہ لگدا اے مکے جاندیاں۔ ہاں جی، جدوں مکے پہنچے آں تے اجے یعنی کہ حرم پاک داخل نہیں ہوئے تے اوہ پتہ جے دوروں ای کلاک ٹاور نظر آئی جاندا۔ اوہ کلاک ٹاور تے جدوں نظر پئی نا، تے میریاں اکھاں دے وچوں زارو قطار آنسوآں دی لڑی لگ گئی، جھڑی لگ گئی۔ حالانکہ اوہ جیہڑا کلاک ٹاور اے، اوہ تے عبادت دی جگہ نہیں، اوہ کوئی بڑا متبرک مقام نہیں، لیکن اوہ لوکیشن ویکھ کے نا کہ ایہہ جیہڑا کلاک ٹاور اے، ایہدے نال کعبہ اے۔ اوہ لوکیشن نوں، اوہ جگہ نوں مدنظر رکھدیاں ہویاں کلاک ٹاور ولوں ویکھ ویکھ کے روئی جاواں۔ انج the feeling کہ گندا مندا، ایڈا بھیڑا بندہ۔ اوہ اپنے اندر جھاتی مارے نا جدوں بندہ کہ میں کی آں، میں کی آں تے اج میں کتھے پیش پیا ہوناں۔ تہانوں اس گل دا پتہ اے نا کہ جدوں کوئی وڈا جرم کیتا ہووے یا کوئی گناہ کیتا یا عیب کیتا ہووے، تے جدوں پتہ ہووے کہ اوہ صاحباں دے سامنے پیشی ہون لگی، تے یقین کرو بندے اتوں توں لے کے تھلے تک بھج جاندے نیں، اپنے پیراں تے نہیں کھلوتا جاندا کہ میں اج صاحباں دے پیش ہون لگا۔ اوہ فیر انج the feeling ہو گئی کہ اوہ ہن لفظاں دے وچ تہانوں میں کیویں دساں۔ ایہہ تہانوں مالک دی ذات بلاوے نا کدی، رب دی ذات چھیتی تہانوں اوتھے بلاوے، ایہہ فیلنگ تسی خود فیل کر سکدے او، خود تسی محسوس کرو گے کہ میں کی کہنا چاہنا ساں۔ ہاں جی، چلو، جدوں اسی اوتھے پہنچ گئے، جیہڑا ساڈا روم سی، ہوٹل سی، اوتھے اپنا سامان رکھیا۔ رات the time ہو گیا سی۔ اسی فیر سدھے ماشاءاللہ عمرہ کرن واسطے حرم پاک چ داخل ہوئے آں۔ جوں ہی اوہ گئے آں ماشاءاللہ مطاف دے وچ، پتہ اے، ایہہ گل بڑی واری سنی اے اور حقیقت اے کہ جدوں پہلی نظر خانہ کعبہ دے اتے پیندی اے تے جو کجھ تسی منگدے او، رب العزت مالک دی پاک ذات اوہ تہانوں فوری عطا کر دیندی، یعنی کہ تہاڈی اوہ دعا فوری قبول ہو جاندی۔ اوہ جوں ہی اوتھے پہنچے آں تے اوہ زندگی دا پہلا موقع سی، زندگی دا پہلا وقت سی، زندگی دا پہلا اوہ لمحہ سی کہ جدوں اوہ خانہ کعبہ دے اتے نظر پئی، اکھاں دے وچوں اوہ پانی، ایہہ ویہندے او پئے، انج کر کے میں اکھاں نوں انج نچوڑاں تے اجے انج اکھاں کھلدیاں نہیں سن تے فیر پانی دیاں بھریاں ہوندیاں۔ فیر انج کر کے صحیح انج اکھاں نوں نچوڑنا تے فیر اجے اکھاں کھلدیاں نہیں سن تے فیر پانی دیاں بھریاں ہونیاں۔